أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا شانئك هو الأبتر صدق الله العظيم جزاكم یہ تھے جناب سید خالد صاحب تلاوت قرآن پاک پیش کر رہے تھے میں دعوت دوں گا جناب ثاقب صاحب کو کہ آئیں اور نعت خواں جو ہیں ہمارے علاقے کے بڑے ہونہار ہوگی میری حاضری تصور عدالت نبی کیا تو ڈر گیا کہ جا کے کیا کہوں گا میں یہ تو سوچ کے ہی مر گیا صحابی رسول نے کہا کہ بیٹھ جا یہاں نسبت حضور کے اصول سیکھ لے ذرا سو بیٹھنا سی جمن مارا کدرے کدرے کوئی ملک مدر رشید خان صاحب زندہ باد کھڑے کر کے جواب دینا ملک مدر رشید خان صاحب زندہ باد زندہ باد یو 1 2 1 2 ملک مدر ملک مزر آیا اور حد کے وچ چھایا ملک مزر آیا حد کے وچ چھایا باقی سارے نے نسی نہ آئے باقی سارے نے نسی نہ آئے مزر رشید سونا لیڈر ساڈا پیارا اے بی بی 180 دا چمکدا ستارہ اے مزر رشید سونا لیڈر ساڈا پیارا اے بی بی 180 دا چمکدا ستارہ اے بی بی 180 دا چمکدا ستارہ اے کالے مکھ دی لگاؤ او مزر رشید نو جتاؤ کالے مکھ دی لگاؤ مزر رشید نو جتاؤ اسا ایہو کچھ دسنا اے اسا ایہو کچھ دسنا اے ہلکے دے وچ نارا او مزر رشید دا بچنا اے ہلکے دے وچ نارا رشید دا بچنا اے او دا ملک دا بچنا اے دیو قابل غور دی سماعت فرمائیے گا دیو مزر رشید دے یارو جتے جانا اے اینے ساڈے سارے دا مال بدانا اے مزر رشید نے یارو جت جانا اے ان ساڈے سارے دا مان بداونا اے ان ساڈے سارے دا مان بداونا اے او کل بھوک دی لگاؤ او مزر رشید نو جتاؤ او کل بھوک دی لگاؤ مزر رشید نو جتاؤ آسا اے ہو کچھ دسنا اے آسا اے ہو کچھ دسنا اے ہلکے دے وچ نارا او مزر رشید دا بچنا اے ہلکے دے وچ نارا
او ازر شہید دا بچنا اے او نا پتے دا بچنا اے قابل گو جی سماعت فرمائیے گا جی جلوس راجی راجی کے کرونے نے نارے ایسا مزر رشید دلونے نے نارے ایسا مزر رشید دلونے نے او کی تکاوے آج راجا او بچے پہنے باجا او کی تکاوے آج راجا بچے پہنے باجا اسا اے ہو خوش تسینا اے اسا اے ہو خوش تسینا اے ہلکے دے وچ نارا او مزر شہید دا بچنا اے ہلکے دے وچ نارا او مزر شہید دا بچنا اے او نامت دا بچنا اے اچھا جی میرے ایک بولیاں جی نویاں بولیاں جی پیشے خدمت جی بولیاں جی ملک صاحب جی دو بولیاں جی نویاں تیار کی دیاں جی گوتم صاحب جی دو بولیاں جی پانچ ہزار دا جی نوٹ ساڈے دوست دے رہے جی